السلام علیکم، کی حال چال ہو؟ ٹھیک ٹھاک ہو جی؟ سب ودھیا۔ ہور طبیعت شبیعت ٹھیک ہے جی؟ اچھا جی، اج آئے آں ڈیرے نوں، کنک شنک لئی آ وڈھ تے پیلیاں ہو گئیاں خالی۔ میرے پچھے چیک کر سکدے جو، ایہہ ساریاں پیلیاں ہو گئیاں خالی تے ڈنگراں آلیاں نے نھیر پا دتا۔ نہیں کسے دے کوئی پٹھے چھڈن ڈئے تے نہیں کسے دے کوئی ہور فصل نوں چھڈن ڈئے۔ تے خالی پیلیاں ویکھ کے تے آؤندے نا ٹٹ ٹٹ کے۔ ایہہ کر کے اک تے وتر وی سی، مینہہ کل پیا، بارش ہو گئی، وتر اوہدا کر کے وی ہویا۔ کچھ ایہہ آ وی وچوں گھاہ شاہ مر جوگا، اوہدا کر کے نا تے پیلیاں واہن لئی اج آئے آں۔ اوہ پچھے ویکھو منڈا بھائی ڈیا ٹریکٹر واہن۔ تے اج تھوڑا جیہا تہانوں پیلیاں دا وزٹ کراؤنے آں۔ ایہہ ویکھو توڑ خالی ہو گئی آ۔ ایہہ مارن ڈیا ہلاں، اوہ ویکھو پچھے ٹریکٹر چلاؤن ڈیا، ایہہ ہلاں لگیاں نیں۔ ایہہ ویکھو کنا وچوں گند نکلن ڈیا۔ ٹھیک آ، ایہہ آ وی پٹیا پٹیا جاؤ تے گل گل جاؤگا وچ۔ ایہدے چ اجے مارنا وا۔ ٹھیک آ، آہ شروع ہویا تے ایہہ آ رہیا منڈا جی دھڑا دھڑی۔ پہلاں اودھر اگے واہ کے آیا، اوتھے تل بیج کے آیا وا تے ہن ایتھے ڈیا اپنے سیراں دا قریب لگا تقریباً جی 11 کو وجے دا۔ تے محنت بہت آ، ایہہ وی ٹریکٹر دا ایہہ فائدہ اپنے رشتے داراں دا وا تے چلو نال اوہناں دا وی سرکٹ چلدا رہندا تے اپنیاں وی پیلیاں پولیاں نال راہ کری رکھدا۔ تے ایہدے مگر ویکھو کنا گند شند ہویا۔ ایہہ ویکھو کنک دا جیہڑا بھوسا نا، اوہ ویکھو تے ہلاں ہی نہیں لگن دین ڈیا۔ اوہنوں کھلارنے آں، کھلار کے تے اوہنوں کہنے آں وی بھائی کھلار تھوڑا جیہا، اوہدے نال گند جیہا نکل جے۔ ایہدا وی اوہ ویکھو مگر کنا مطلب گند پیا آ۔ ایہہ ویسے چاہیدا تے ایہی پہلاں روٹا وجدا اے، سارا وچ ایہدے گھل مل جاندا تے فیر اتوں ہلاں ماردے۔ پر چلو منڈے دی مرضی آ۔ اوہ اتھوں تک جانا، شاید اج نہ وجے سارا۔ ٹھیک آ۔ ایہہ آ وی گھنٹہ اک لگوگا تے اللہ خیر کیتا تے ساری جیہڑی اے نا پیلی روہی ہو جائے گی۔ ایداں بھائی محنت کرنی پیندی اے فصلاں نال، زمین دے وچ، تے فیر ہی جا کے کچھ حاصل ہوندا۔ ہن کریے کرائیے کچھ نہ تے آکھیے وی دانے وی آ جان بھڑولیاں دے بھڑولے، ایہہ وی گل کوئی نہیں۔ اوہدے لئی بھائی جان مارنی پیندی آ۔ ٹھیک آ، ایہہ واہنی اے، ایہہ ایدھرلی آہ واہنی آ، فیر آہ پیلی واہنی آ۔ ایہہ جیہڑی آ، ایہہ وا 1.5 کو کلہ، 1.5 کو کلہ آہ وا۔ ایہہ واہ کے تے فیر بھائی جان چھٹنی اے۔ فیر اوہ باقی رہندی اے اودھر تھوڑے 1.5 کلہ، اوہ فیر آپ ہی ہو سکدا سویرے وگ جے۔ ٹھیک آ۔ تے ایہہ مگر دیکھو۔ اچھا جی، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے دعاواں وچ ویر نوں یاد رکھو تے اپنی مٹی نال جڑے رہو۔ ایداں ہی تہانوں انشاءاللہ دھرتی دیاں، پاکستان دی دھرتی دیاں دیسی دھرتی دیاں، دیسی مٹی دیاں تہانوں ویڈیو ایداں ای وکھاؤندے رہاں گے تے ساڈے نال جڑے رہو۔ اللہ حافظ۔